بولدے، کلام بابے بلھے دا اک سور وچوں ایہہ بولدے۔ تے رب جدوں بولدے، اوہ حضور وچوں بول۔ خالق کائنات نے فرمایا، قل، اے سوہنیا تسی فرما دیو، قل بفضل اللہ، قل بفضل اللہ، جدوں اللہ دا فضل آ جائے، وبرحمتہ، اوہدی رحمت آ جائے، فلیفرحوا، اللہ فرماندا ہے، جدوں میرا فضل تے میری رحمت آ جائے، فیر تسی خوشیاں کریا کرو، فیر تسی خوشیاں کریا کرو۔ یاد رکھیو دوستو، خالق کائنات نے چیزاں دو عطا فرمائیاں نے، ذکر دوواں دا اے، لیکن اک واسطے استعمال کیتا اے۔ اللہ فرماندا، فلیفرحوا، تسی خوشیاں کریا کرو، خوشیاں کریا کرو۔ یا اللہ ملے گا کی؟ یا اللہ ہووے گا کی؟ اللہ نے فرمایا، ہو خیر مما یجمعون۔ خالق کائنات نے ارشاد فرمایا، اے لوگو، او یاد رکھیو جے، ایہہ تہاڈے واسطے چنگا اے، ایہہ تہاڈے واسطے چنگا جے۔ یا اللہ کی چنگا اے؟ فرمایا، اے بندے، تیری ساری زندگی دی پونجی اک پاسے، میرے یار دا آؤنا بہتر جے۔ تیری ساری زندگی دی پونجی اک پاسے، میرے یار دا آؤنا بہتر جے۔ یا انج کہہ لو کہ اے مسلمانا، تیریاں نمازاں اک پاسے، تیرے روزے اک پاسے، تیریاں دتیاں ہوئیاں زکوٰتاں اک پاسے، او تیرے کیتے ہوئے حج اک پاسے، انہاں ساریاں توں زیادہ میرے یار دا آؤنا بہتر جے۔ میرے یار دا آؤنا بہتر جے۔ میرے دوستو، قرآن دا فیصلہ جے، قرآن دا فیصلہ جے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اس دنیا دے اندر تشریف لے آئے۔ اور یاد رکھیو جے، جدوں بچہ پیدا ہوندا ہے نا، بچہ پیدا ہون دے اُتے رشتہ دار خوش، عزیز و اقارب خوش، پیو خوش تے ماں وی، ماں خوش ہے، پیو خوش ہے، لیکن ایہہ آؤن والا بچہ، ایہدا کوئی پتہ نہیں کہ ایہہ وڈا ہو کے کی بنے گا۔ ایہہ بچہ وڈا ہو کے غریب ہووے گا، ایہہ امیر ہووے گا، ایہہ وزیر ہووے گا، ایہہ بادشاہ ہووے گا، ایہہ اللہ دا ولی بنے گا، ایہہ وڈا ہو کے قطب بنے گا یا قطب الابدال بنے گا، یا ایہہ سفیہ بنے گا، یا ایہہ ذبیح بنے گا، یا ایہہ کلیم بنے گا، یا اللہ دا حبیب بنے گا۔ بچہ پیدا ہوندا ہے، ماں خوش ہے، ماں خوش ہوندی ہے کہ میرے گھر رب نے پتر دتا ہے۔ لیکن بچے دا پتہ کوئی نہیں کہ بچہ وڈا ہو کے بنے گا کی۔ لیکن گل یاد رکھیو جے، جیہدے گھر پتر ہووے اوہ خوش ہوندا ہے، خوش ہوندا ہے۔ تے جیہدے گھر خوشی ہوئے نا، اوہ خوشی دے نال جھنڈیاں لاندا ہے، جیویں قاری صاحب لائیاں نیں، جھنڈیاں لاندا ہے تے فیر مرچاں وی لاندا ہے۔ کی لاندا ہے؟ کئیاں نوں ایہہ مرچاں لڑ وی جاندیاں ہیں، لیکن مرچاں وی لاندا ہے۔ توجہ کریو جے، کس واسطے لاندا ہے؟ کہ ساڈے گھر رب نے منڈا عطا فرمایا۔ ہیں جی؟ تے جنہاں دے گھر آیا، ذرا توجہ کریو جے، استاد تشریف فرما نیں۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام جس وقت تشریف لیائے، اوہ ویلا نور پیر دا ویلا سی۔ میں بالکل شارٹ کر کے اگے نکل جانا چاہنا۔ اوہ نور پیر دا ویلا سی۔ اچھا، اسیں آہنے آں اس ویلے نوں نور پیر دا ویلا۔ میرے کجھ ملتانی بھرا، میں اوہناں نوں پچھیا کہ بھراؤ دسو، اوئے ایس ویلے نوں تسیں کی ناں لے کے بلاندے ہو؟ اوہ آہندے نیں، اسیں آہنے آں حضور پیر دا ویلا۔ اوہ حضور پیر دا ویلا۔ ذرا توجہ کریو جے، نور پیر دے ویلے جدوں ویلا آیا نا، تو میرے آقا صلی اللہ علیہ وسلم دی آمد آمد ہوئی۔ حضرت آمنہ سلام اللہ علیہا، آپ دے کول حضرت فاطمہ وی بیٹھیاں ہوئیاں نیں۔ کون فاطمہ؟ ایہہ حسنین دی ماں فاطمہ نہیں، ایہہ علی المرتضیٰ دی ماں فاطمہ نہیں، ایہہ عثمان بن عاص دی ماں فاطمہ اے۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دی امی جان دے کول حضرت فاطمہ وی بیٹھیاں ہوئیاں نیں، حضرت شفا وی بیٹھیاں ہوئیاں نیں۔ جدوں حضور علیہ الصلوٰۃ والسلام آپ اس دنیا تے تشریف لیائے، میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام جدوں اس دنیا تے آئے، حضرت فاطمہ فرماؤندیاں نیں، میں چار چفیرے ویکھیا، اللہ دے نبی دے آؤن دے نال ہر پاسے ہی نور علیٰ نور ہو گیا اے، ہر پاسے نور ہی نور ہو گیا اے۔ حضرت شفا فرماؤندیاں نیں، میں آسماناں ول ویکھیا اے، آسماناں ول میں ویکھیا کہ آسمان توں تارے تھلے آ گئے نیں، انج لگدا اے جویں ایہہ تارے ساڈے سراں اتے ڈگن والے نیں۔ تھوڑی دیر توں بعد اوہ تارے اپنی جگہ تے چلے گئے۔ میں دل وچ سوچیا کہ ایہہ آؤن والے کولوں ایہہ تارے نور دی خیرات لین واسطے آئے نیں۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ ایہہ نور دی خیرات لین واسطے آئے نیں۔ میرے مسلمان بھائیو، ذرا توجہ کریو جے۔ میرے کریم آقا علیہ الصلوٰۃ والسلام آپ جدوں اس دنیا تے تشریف لیائے، حیران رہ گئے۔ جنھے ویکھیا، حیران رہ گیا۔ کیوں؟ اس واسطے مولود عجیب، ایہہ آؤن والا عجیب اے۔ جنھے ویکھیا، اوہ آہندا اے عجیب اے۔ فاطمہ دوڑدیاں ہوئیاں حضرت عبدالمطلب کول گئیاں، جا کے کہندیاں نیں، عبدالمطلب جی، رب نے تیرے بیٹے دے ہاں بیٹا عطا فرمایا اے، لیکن ویکھیا اے بڑا ہی عجیب اے۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ چلدے چلدے اپنے گھر وچ آئے۔ آپ نے فرمایا، نی میری بیٹی آمنہ، ذرا بیٹا تے وکھا۔ اوہنے آکھیا کہ اے ابا جی، جیہڑا بیٹا آیا اے، ایہہ بہت عجیب اے، بڑا عجیب اے۔ کہن لگا، پترا، ایہہ تے دس، جسم تے پورا اے نا؟ ہاں ابا جی، جسم تے پورا اے، لیکن ہے عجیب اے۔ ایہہ دسو تے سہی کیویں دا اے؟ اوہنے آکھیا، ابا جی ٹھہر جاؤ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا آپ نوں بلایا گیا۔ فرمایا، نی اے فاطمہ، توں کیویں دا ویکھیا اے؟ کہن لگی، میں نور ویکھیا اے۔ حضرت شفا نوں پچھیا، اوہنے آکھیا، میں نور ویکھیا اے۔ فرمایا، نی آمنہ، ہن وکھا تے سہی۔ حضرت آمنہ نے جدوں نبی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دا چہرہ وکھایا اے، اوسے وقت ہی حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں ویکھیا اے تے ویکھ کے کہندے نیں کہ اک صورت نوں میں جاننا کھاں، اس صورت نوں میں جاننا کھاں، جاننا کھاں کہ جان جہاناں کھاں، سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بنیاں۔ اللہ پاک تہاڈی میری حاضری اپنی پاک بارگاہ چ قبول فرمائے۔ وآخر دعوانا أن الحمد للہ۔